الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم وعلی آلہ واصحابہ اجمعین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الرجال قوامون علی النساء، آمنت باللہ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین۔ نحن علی ذالک لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا و آمرا، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا خاتم الانبیاء والمرسلین۔ اللہ تبارک و تعالی دی حمد و ثنا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ مقدسہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد، اللہ تبارک و تعالی دی توفیق اور فضل دے نال اسی مسجد وچ کٹھے ہاں۔ میرا کریم اللہ ساڈا بیٹھنا، نماز جمعہ ادا کرنا اپنی بارگاہ مقدسہ دے اندر قبول منظور فرما کے ساڈے واسطے نجات دا سبب بنائے۔ جس طرح کہ اسی حقوق العباد دے موضوعات تے گفتگو شروع کیتی ہے، اس حقوق العباد دے باب دے اندر پہلے اسی والد دی شان اور پھر والدہ دی شان، آج انشاءاللہ تبارک و تعالی خامند یا شوہر اس دے حقوق بیان کریں گے کہ اللہ تبارک و تعالی نے ایک عورت تے اپنے خامند دی اطاعت اور کتنے کو حقوق اللہ دی قرآن اور آقا علیہ الصلوۃ والسلام دے فرمان دے اندر ایک بات بڑی عیاں ہے کہ اس شریعت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے اندر اللہ تعالی نے ہر چیز دے حق رکھے نے۔ انسانہ دے حق اللہ نے اس شریعت دے اندر بیان کیتے نے۔ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے جانوراں دے حقوق بیان کیتے نے، درختاں دے حقوق، ہر چیز دے حق نے۔ عمارتاں دے حق، مسجد دا حق کیے، محلے داراں دا حق کیے، ہمسائے دا حق کیے، اتنے کو شریعت دے باب دے اندر حقوق العباد اتنا وسیع ہے کہ ان دے وچ ہر شے دے حقوق نے۔ اللہ تعالیٰ سن تمام دے حقوق ادا کرنے دی توفیق عطا فرمائے۔ آج اسی شوہر دے حقوق کہ جیڑا بندہ شادی کرا کے اور نکاح تو بعد ایک اپنی زندگی دا آغاز کرتا ہے،
اور جیڑی اس دے گھر عورت آندی ہے اس تے اپنے بندے دے کی حقوق شریعت فرض اور واجب کر دی ہے۔ اگر وہ عورت اپنے خامند دے حقوق ادا نہیں کر دی تے روز معاشر اس عورت کو پوچھا جاوے گا کہ تو اپنے خامند دا فلاں فلاں حق ادا کیوں نہیں کیتا۔ تو اللہ تعالیٰ سان توفیق عطا فرمائے اسی کم از کم اپنی بچیاں نو یہ تعلیم اور تربیت اتنی کو کریے کہ وہ تاکہ اپنے گھران دے اندر جا کے اپنے خامند دی حقوق ادا کر سکن۔ اس حوالے دے نال میں قرآن مقدس دی آیا کریمہ دا کچھ حصہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا الرجال مرد، راجل مرد جمع رجال کے سارے مردان دی بات اللہ کو دا قرآن پہ کرتا ہے کہ سارے مرد قوامون علی النساء، اللہ فرمائندا ہے کہ ساریاں عورتاں تے میں مردانوں حاکم بنا دیتا ہے۔ حکمرانی مرد دی اللہ دے قرآن نے رکھی ہے، عورت محکوم ہے۔ جس گھر دے اندر مرد دی حکمرانی نہیں اس گھر دے اندر برکت نہیں۔ اس حوالے دے نال حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے، اور یہ حدیث بخاری اور مسلم شریف دی دوما کتاباں دے اندر موجود ہے، متفقن علیہ حدیث ہے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے کہ میں آقا علیہ السلام کو خود سماعت کیتا ہے کہ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا کہ لوگو سن لو، تھوڑے وچوں ہر کوئی نگران ہے اور قیامت والے دن اللہ تبارک و تعالی ہر نگران کو اس دی رایا دے بارے پوچھے گا۔ اور عبداللہ بن عمر فرمائندے نے کہ پھر آقا علیہ السلام نے فرمایا کہ بادشاہ ملک دا نگران ہے، اس کو ملک دے بارے سوال ہونا ہے، مرد اپنے گھر دا نگران ہے، اس کو قیامت والے دن گھر دے بارے پوچھ گچھ ہونی ہے۔ یہ آقا علیہ السلام دا فرمان اور قرآن دی آیت یہ دوویں چیزاں واضح پہ کر دیاں نے کہ مرد ہی گھر دا نگران اور حکمران ہے، اور آدمی کو اپنے گھر دے بارے قیامت والے دن اللہ پوچھے گا کہ تو اپنے گھر دے اندر جڑا مول لیاندا ان دا بھی جواب دے، مرد دے گا۔ اگر اسلامی ماحول ہے شریعت دے مطابق ہے اس مرد نو جزا ملے گی، اگر شریعت دے خلاف گھر دا ماحول ہے تو اس مرد نو قیامت والے دن پکڑیا جاوے گا کہ اس اولاد دی تربیت کس طرح کیتی، اس اپنی بچیاں دی تربیت کس طرح کیتی، اس اپنی اہلیہ دے حقوق ادا کیتے یا نہیں ادا کیتے۔ ہر گھر دا بادشاہ نگران مرد ہے، اور میرے سونے آقا نے فرمایا کہ قیامت والے دن ہر مرد کو اس دے گھر دے بارے سوال ہوئے گا۔ سلطنت ہوندی ہے نا، سلطنت دا ایک ہی سربراہ ہوندا ہے۔ جی میں کوئی ملک ہے تو ملک نو سلطنت کیا جاندا ہے، ملک دا ایک ہی بادشاہ ہے، باقی سارے ہوندے تھلے ہوندے نے، وزیر مشیر سارے، جی بادشاہ ایک ہی ہوندا ہے۔ اگر سربراہ دو ہو جان تے پھر اس دا ملک دا نظام نہیں چلتا۔ سربراہ صرف ایک ہی ہونا چاہیے، نظام اس ملک دا اس علاقے دا تائیں چلے گا کہ ان دا سربراہ ایک ہوئے گا۔ تے گھر بھی ایک چھوٹی جی سلطنت ہے، ایک چھوٹا جیا سلطنت ہوندی ہے جڑا چند افراد تے مشتمل ہوندی ہے کہ اس دے اندر بیوی، اس دے اندر بچے بچیاں شامل ہوندے نے، تے اس سلطنت دا بھی سربراہ ایک ہی ہونا چاہیے۔ اگر ایک دی سربراہی ہوئے گی تے گھر دا نظام بالکل صحیح چلدا رہے گا۔
اگر باپ علیحدہ سربراہ ہے، بیٹا آکھے کہ میں منے سربراہ ہاں تے اس گھر دا نظام نہیں چلنا۔ یہ مثال اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمائی کہ اللہ نے فرمایا لو کان فیہما آلیۃ الا اللہ لفسدتا۔ اللہ فرمائندا کہ جڑا سورج نکلدا ہے اپنے ٹائم تے نکلدا ہے، اپنے ٹائم تے غروب ہو جاندا ہے، یہ جڑا دنیا دا نظام ہے نا جی، یہ صرف اور صرف انہاں دا بادشاہ رب فرمائندا میں ہاں۔ اگر دو رب ہوندے، دو الہ ہوندے تے اللہ فرمائندا یہ نظام فاسد ہو جاندا، نہ چلدا۔ یہ نظام بالکل صحیح پہ چلتا ہے تو رب فرمائندا ان دی دلیل ہے کہ اس سارے نظام دا بادشاہ سربراہ صرف اللہ وے۔ تو اللہ تبارک و تعالیٰ نے قرآن کے اندر مثال دیتی کہ جڑا دنیا دا نظام پہ چلتا ہے نا، جڑا باب آدم علیہ السلام تو لے کے حاضر وقت تک یہ آسمانی نظام، زمینی نظام ٹھیک چل رہا وے، اس دی دلیل اللہ فرمائندا کہ ان دا بادشاہ صرف میں یکتا ہاں۔ اگر دو ہوندے تے پھر نظام فاسد ہو جاندہ، نہ چلدا۔ تو قرآن مقدس سانے سبق پہ دیندا تے جیڑی بھی سلطنت ہوئے ان دے ایک سربراہ ہوئے نا تے او نظام بالکل صحیح چلدا ہوئے۔ تے قرآن اور حدیث نے یعنی کہ اللہ تے اللہ دے محبوب نے سربراہی مرد نو عطا کی۔ مرد دے سر تے اللہ دے رسول نے پگڑی سربراہی والی رکھی ہے کہ اگر مرد اپنے گھر دا سربراہ بن کے نظام چلاوے گا تو اس مرد دے نیچے اس دی اولاد، اس دی اہلیہ کام کرے گی تے گھر دا نظام صحیح چلے گا۔ تو اس حوالے دے نال میں تھوڑے سامنے چند احادیث رکھنیاں نے کہ اللہ تبارک و تعالیٰ نے خامند نو کتنے کو حقوق نال نوازیا ہے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا اگر کسی مرد نو بد اخلاق بیوی مل گئی، کسی مرد دے نکاح دے اندر کوئی ایسی عورت آ گئی جڑی بد اخلاق ہے، جس نو بولن دا پتہ نہیں، بد اخلاقی تے اپنی عورت دی بد اخلاقی تے وہ مرد صبر پہ کردا وے، اس نو طلاق بھی نہیں دیندا، صبر کر جاندا ان دی بد اخلاقی تے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا کہ اللہ تبارک و تعالی حضرت ایوب علیہ السلام دے صبر جتنا اس بندے نو ثواب دے گا۔ جیڑی اپنی عورت دی بد اخلاقی اور بد زبانی تے خاموشی نال صبر کر جاندا ہے، برداشت کر جاندا ہے، روز معاشر دے نامہ اعمال وچ حضرت ایوب علیہ السلام دی صبر دی طرح اللہ اجر دے گا۔ اور پھر کریم آقا علیہ السلام دا فرمان ہے، میرے آقا علیہ السلام نے فرمایا کہ اس مرد دی خوش قسمتی اور خوش بختی جس نو اللہ تبارک و تعالیٰ نیک عورت دے دے۔ میرے آقا نے فرمایا کہ اس مرد دی یہ خوش نصیبی، خوش بختی دی علامت ہے کہ نکاح دے اندر نیک عورت آ گئی ہے۔ اور پھر آقا نے فرمایا کہ اس مرد دی بدبختی ہے جس دے نکاح دے اندر بد اخلاق عورت آ جاوے، اس مرد دی بدبختی ہوندی ہے۔ عورت دا نیک ہونا مرد دی خوش قسمتی، خوش بختی ہے۔ عورت نکاح وچ بد زبان، بد اخلاق آ گئی ہے، میرے آقا نے فرمایا کہ مرد دی بدبختی ہے۔ حضرت سبحان میرے آقا علیہ السلام دے صحابی نے آپ عرض کردے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسی کیڑا مال کماویے، کیڑا مال حاصل کرنا چاہیے ہے؟ یہ صحابی رسول نے سوال کیتا آقا علیہ السلام دی بارگاہ مقدسہ دے اندر، یا رسول اللہ اسی کیڑا مال حاصل کریے؟ تو کریم آقا علیہ السلام نے فرمایا کہ ترائے مال اللہ دی طرف مل دینے۔ حضور نے فرمایا ترائے مال اللہ دی طرف مل دینے، جنوں نصیب ہو جان او مرد خوش قسمت ہے، جنوں نصیب ہو جان او مرد خوش قسمت ہے۔ پہلا آقا علیہ السلام نے فرمایا کہ شکر کرن والا دل اللہ جنوں دے چھڑے، کو ہر وقت ان دا دل اللہ دا شکر ادا کردہ روے، تنگی آوے پھر بھی شکر ادا کرے،
خوشحالی آوے پھر بھی شکر ادا کرے، مصیبت دے اندر بھی شکر ادا کردا رہے، ہر خوشی دے لمحہ تے شکر ادا کرن والا رب فرمائندا ہے، اللہ دا محبوب فرمائندا ہے جنوں اللہ دل دے چھڑدا ہے وہ اللہ دا مال ہے تے وہ بندے دی خوش قسمتی ہے۔ اللہ کرے اللہ سانوی شکر کرن والا دل نصیب فرمائے میرا رب۔ اور دوجا میرے آقا علیہ السلام نے فرمایا کہ ذکر کرن والی زبان، جس زبان جو صرف اللہ تے اللہ دے رسول دا ذکر ہی نکلدا رہے، ذکر کرن والی زبان۔ اور تیسرا میرے آقا علیہ السلام نے فرمایا کہ نیک بیوی۔ یہ ترے چیزاں اللہ دے مال وچوں نے تے حضور نے فرمایا جنہوں نصیب ہو جان وہ بندے دی دنیا بھی بہتر آخرت بھی بہتر۔ شکر کرن والا دل، ذکر کرن والی زبان اور نیک عورت نکاح دے اندر نصیب ہو جائے تو میرے آقا نے فرمایا کہ اس بندے دی خوش قسمتی ہے، خوش نصیبی ہے۔ میرے بھائیو، جس معاشرے دے اندر اسی زندگی بسر کر رہے ہیں اور ساڑیاں بچیاں جنہ دنیا دار عورتوں نے اپنا ماڈل بنایا ہے تو کوشش کر دیا نے کہ ساڑی لباس بھی انہاں دی طرح ہوئے، ساڑا بول چال، ساڑا رنگ ڈنگ انہاں دی طرح ہوئے۔ کاش اسی اپنی بچیاں نو حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہا دی سیرت پڑھائی ہوندی تاکہ انہوں نے پتہ لگدا کہ خامد دے حقوق کی نے۔ تو یہ ساڑے تے فرض بندا ہے، اگر کوئی شوہر موجود ہے انہیں تے فرض بندا ہے کہ اپنی اہلیہ نو جا کے دسے کہ مرد دے حقوق نے۔ اگر اللہ تعالیٰ نے بچیاں عطا کیتیاں نے، بیٹیاں نو یہ تربیت کرو کہ خامد دی حقوق نے، بیٹی دی شادی نکاح کرن تو پہلے کم از کم اس نو خامد دی حقوق بڑھاؤ کہ بیٹا تو خامد دے گھر جا رہی ہیں، اللہ تے اللہ دے رسول نے خامد دے حق رکھے نے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ حدیث دی راوی نے، میرے آقا علیہ السلام نے فرمایا کہ عورت نفلی روزہ بھی خامد دی اجازت تو بغیر نہ رکھے۔ نفلی روزہ عورت رکھنا ہوئے، میرے آقا نے فرمایا وہ عورت اپنے خامد کو پہلے اجازت لوے، خامد اجازت دے تو نفلی روزہ قبول ہے۔ اگر خامد اجازت تو بغیر عورت نفلی روزہ بھی رکھے گی تو اللہ قبول نہیں کرے گا۔ آئی تا ہر عورت کہندی ہے کہ میں مرداں دے مقابلے وچ برابری چاہنا چاہنی ہاں۔ جس معاشرے دے اندر میرے بھائیو جیڑی ساڈی عصری تعلیم ہے، سکولاں کالجاں دی تعلیم ہے، یونیورسٹیاں دی تعلیم ہے، وہ تائیے بچیاں دے ذہن سازی پہ کر دیئے کہ عورت کم تر نہیں، عورت مرد دے برابر ہے، جی میں مرد دے حقوق نے عورت دے بھی حقوق نے۔ میرے بھائیو اس کوئی شک نہیں، شریعت نے اگر خامد دے حق بیان کیتے نے، اس شریعت نے بیوی دے حقوق بھی بیان کیتے نے، لیکن آقا نے فرمایا کہ عورت دی نفلی عبادت اللہ تاں قبول کرے گا جے مرد اجازت دے گا۔ حتیٰ کہ میرے آقا علیہ السلام نے روزے دا ذکر فرمایا کہ عورت خامد دی اجازت تو بغیر روزہ بھی نفلی رکھے تو رب قبول نہیں کرے گا۔ میرے آقا علیہ السلام دی بارگاہ مقدسہ دے اندر ایک عورت آئی، اس دا نکاح ہویا سی، شادی ہوئی سی۔ میرے آقا علیہ السلام نے دریافت فرمایا اس عورت کو کہ تیرا خامد کی کیسا ہے؟ تو اس عورت نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرا خامد بڑا نیک پارسا ہے، ہر روز دن روزہ رکھتا ہے۔ توجہ فرمایا جے، میرے آقا دی بارگاہ چو عورت کہندی یا رسول اللہ میرا خامد بڑا نیک پارسا بندہ ہے، ہر روز دن روزہ رکھتا ہے اور ہر رات قیام اللیل کرتا ہے۔ قیام اللیل سدھے نے کہ ساری رات نفل پڑھنے نو، ہر روز روزہ رکھتا ہے، ہر رات قیام اللیل کرتا ہے، یعنی ساری رات نفل پڑھتا رہتا ہے۔ تو میرے آقا علیہ السلام نے اس عورت دے شوہر نو بلایا، بلا کے فرمایا کہ اے بندہ خدا، اللہ تعالیٰ نے تیری جان دا بھی حق تیرے تے رکھیا ہے، اللہ نے تیریاں اکھاں دا حق بھی تیرے تے رکھیا ہے، اور اللہ نے بیوی دا بھی حق تیرے تے فرض کیتا ہے۔ جن اکھاں دا حق یہ ہے کہ تو آرام بھی کر،
یہ نہیں کہ ساری ساری رات تو نفل پڑھتا رہو، آرام بھی کر اور جان ڈھک کے کہ اس جان کو سکون بھی دے، آرام بھی کر. یہ نہیں کہ دین سارا دن روزہ رکھ، رات نو ساری ساری رات عبادت کر. اور میرے آقا نے فرمایا کہ اللہ تعالیٰ نے تیرے تے بیوی دا بھی حق فرض کیتا ہے. یہ نہیں کہ تو مسلح تے کھلو کہ نفل پڑھدا رہو، بیوی دے حقوق تو عدم حقوق اور حق ادا نہ کرے. تو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اس مرد نو منع فرما دیتا قیام اللیل. آپ نے فرمایا کہ کدی کدی قیام اللیل کیتا کر، ساری رات عبادت کرن. تو میرے آقا نے منع فرما دیتا. آپ نے فرمایا بیوی دے حق ادا کر، اپنی جان دے حق ادا کر، اپنی اکھاں دے حق ادا کر. میرے بھائیو، میرے آقا علیہ الصلوۃ لیلۃ القدر دی رات سی. میرے آقا علیہ الصلوۃ والسلام دی ازواج آقا علیہ الصلوۃ والسلام نے باری بنائی سی کہ ایک رات ایک زوجہ، دوسری رات دوسری زوجہ دے گھر حجرہ مبارک دے اندر تشریف لے آندے سن. اس رات حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی باری آئی. لیلۃ القدر دی عبادت نفلی عبادت ہے نا. تو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت عائشہ صدیقہ کو باقاعدہ اجازت لئی کہ عائشہ اجازت ہے کہ میں نفلی عبادت کر لواں. اے آقا علیہ الصلوۃ والسلام دا پوچھنا ساڈے غلاماں واسطے ایک ہدایت دا رستہ ہے کہ مرد واسطے نفلی عبادت تاں قبول ہے جے بیوی اس نو اجازت دے وے. نفلی عبادت نالو زیادہ ضروری ہے کہ بندہ اپنی بیوی دے حق ادا کرے. ایک بندہ پورا سال تبلیغ تے ٹریا رہے، پورا سال یاندا میں دین دے کماں وچ مصروف ہاں. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے منع فرما دیتا اس بندے نو جڑا ساری ساری رات نفل پڑھدا. میرے آقا نے فرمایا تیرے تے اللہ تعالیٰ نے بیوی دا حق رکھیا ہے، اور او مرد جڑا بیوی دے حقوق ادا نہیں کرتا روزے معاشر اس کو پوچھیا جاوے گا. عورت کو بھی پوچھ ہونی ہے، مرد کو بھی پوچھ ہونی ہے. تو کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ کوئی بھی عورت اپنی شوہر دی اجازت تو بغیر گھر تو باہر نہ نکلے، مرد دی اجازت تو بغیر باہر نہ نکلے. اور میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اگر مرد نہیں نہ آن دیندا کسے بندے نو، نہ پسند کرتا ہے کہ وہ فلاں بندہ رشتہ دار میرے گھر نہ آوے. بعد اوقات ہوندا نا کہ فلاں گھر میرے نہ آوے. تو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اگر مرد موجود نہیں تو عورت دا فرض ہے کہ اس بندے نو اپنے گھر نہ آن دے وے. حضور نے عورت تے فرض فرما دیتا کہ اگر مرد فلاں بندے نو اپنے گھر آن نہ پسند کرتا ہے تو عورت تے واجب ہے کہ اس بندے نو اپنے گھر نہ آن دے وے. اور میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ کسی عورت کو اجازت نہیں کہ مرد کی اجازت تو بغیر صدقہ خیرات بھی کرے. اپنے مرد کی اجازت تو بغیر عورت صدقہ خیرات بھی نہیں کر سکتی. مرد اجازت دے گا تو پھر وہ صدقہ خیرات کر سکتی ہے. علماء کرام فرماتے ہیں اگر مرد عورت نو علیحدہ خرچی پہ دیندا ہے، علیحدہ روزانہ جیب خرچ دیندا ہے، تو عورت اپنا جیب خرچ جمع کر کے ان دے وچوں صدقہ خیرات کر دیئے. تو کریم آقا علیہ الصلوۃ والسلام نے اس دی بارے چ فرمایا کہ اگر وہ اپنی جیب خرچی جڑا مرد نے دیتی ہے ان دے چوں صدقہ خیرات کر دیئے، ان دے چوں ادھا ثواب ان دے مرد نو جاوے گا تے ادھا عورت نو ملے گا. کیونکہ مرد نے پیسے دیتے نے، مرد نے کمائی کر کے دیتی ہے، ادھا ثواب اللہ تبارک و تعالی مرد نو عطا کرے گا. ویسے صدقہ خیرات عورت اپنی مرضی نال نہیں کر سکتی. عورت نفلی عبادت اپنی مرضی نال نہیں پڑھ سکتی، مرد اجازت دے گا. تو کریم آقا علیہ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ آپ اس حدیث دے راوی نے، میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اگر کوئی بھی عورت جنت جان دی تمنا کر دی، عورت چاہتی ہے کہ میں جنت چلی جاواں، تو کریم آقا علیہ الصلوۃ والسلام نے ترائے چیزاں عورت واسطے دسیاں نے کہ عورت تو کام کر لوے اللہ تبارک و تعالیٰ اس نو جنت عطا فرما دے گا. پہلا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا 5 گانا نمازاں پڑھے.
دوسرا ماہ رمضان دے روزے رکھے، تیسرا اپنے شوہر دی فرما برداری وچ رہے، اطاعت کردی رہے، اپنے خامد دی خدمت کردی رہے، اللہ تبارک و تعالی اس عورت نو جنت عطا فرمائے گا۔ پھر کریم آقا علیہ الصلوۃ والسلام نے عورتاں نو مخاطب کر کے فرمایا، لجپال نبی نے فرمایا کہ عورتوں اللہ کو ڈرو، اور 3 مرتبہ آقا علیہ الصلوۃ والسلام نے خواتین نو مخاطب کر کے فرمایا کہ اللہ کو ڈردے رہو۔ اگر تھانو پتہ لگ جاوے کہ شوہر دی رضا کتنی اہم ہے، اگر بیوی نو پتہ لگ جاوے، آقا نے فرمایا کہ شوہر دی رضا کتنی ضروری ہے بیوی واسطے، میرے آقا نے فرمایا کہ اگر عورت نو پتہ لگ جاوے، صبح دا کھانا شام تک خامد دے سامنے لے کے کھڑی رہے گی، صبح دا ناشتہ لے کے شام تک کھڑی رہے گی۔ اگر بیوی نو یہ پتہ لگ جاوے کہ میرے خامد دا کتنا کو میرے تے حق ہے۔ تو میرے بھائیو، ہر شریعت نے ہر چیز دے حقوق رکھے نے، خامد دے حقوق دے متعلق علماء کرام میرے آقا علیہ الصلوۃ والسلام نے جڑے شریعت دے اندر بیوی تے خامد دے حقوق فرض کیتے نے کہ روز معاشر اس بیوی کو اپنے خامد دے حقوق دے متعلق پوچھ گچھ ہوئے گی، جتھے نماز دا سوال ہوئے گا، روزے دا ہوئے گا، حج و زکاة دا ہوئے گا، اس عورت کو اپنے خامد دے حقوق دے بارے بھی سوال کیتا جاوے گا کہ تو جس وقت اپنے خامد دے گھر گئی ہیں کتنا کو حق اپنے خامد دا ادا کیتا ہی۔ تو آقا علیہ الصلوۃ والسلام اور شریعت دے اندر 5 حق نے عورت تے فرض، 5 حقوق نے جڑی عورت اپنے خامد دے وہ حقوق ادا نہ کرے گی تو وہ عورت گناہگار ہے۔ پہلا حق میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ ہر عورت اپنے شوہر نو خوش رکھے۔ حضور نے فرمایا کہ پہلا حق خامد دے حقوق وچوں ہر بیوی تے ضروری ہے اپنے شوہر نو راضی رکھے، اپنا لباس اچھا پا کے راضی رکھے، بناؤ سگار کر کے اپنے خامد نو راضی رکھے، گھر دی صفائی ستھرائی کر کے اپنے خامد نو راضی رکھے، حتیٰ کہ شریعت دے دائرے دے اندر جویں مرد راضی رہندا ہے اپنے خامد نو راضی رکھنا عورت تے فرض اور ضروری ہے۔ تو میرے بھائیو، جس معاشرے دے اندر اسی زندگی بسر کرنے، اس معاشرے دے اندر خواتین مرد واسطے بناؤ سنگار اللہ ماشاءاللہ کر دیاں ہوں، کوئی فنکشن ہوئے تے بناؤ سنگار ہوندا پیا ہے، لیکن عام زندگی دے اندر، اہلی زندگی دے اندر، گھریلو زندگی دے اندر مرد واسطے بناؤ سنگار کرنا عورت دا ثواب دا باعث ہے۔ میرے آقا نے واضح طور فرمایا کہ عورت اپنے خامند نو راضی رکھے، اور خامند نو ہی پھر چاہیے نا کہ شریعت دے دائرے دے اندر انشاءاللہ اگلے جمعے اسی بیوی دے حقوق بیان کریں گے کہ بیوی نو اس طرح مجبور نہ کرے کہ وہ شریعت دی حدود نال ٹکراوے، کہ اتنا بھی بے باک خامد نہ ہو جاوے کہ وہ کہے کہ میں اس طرح راضی ہوں، اس طرح راضی ہوں، جس طرح کہ آج گندگی سوشل میڈیا دے ذریعے ہر نوجوان دے ذہن دے اندر گندگی ہے کہ اس طرح کریے، اس طرح کریے۔ تو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ شریعت دی حدود دے اندر رہ کے ہر بیوی دے ضروری ہے اپنے مرد نو راضی رکھے۔ اس دے متعلق میرے آقا علیہ الصلوۃ والسلام نے واضح فرمایا کہ او عورت، او بیوی اچھی بیوی ہے۔ میرے آقا نے فرمایا کہ وہ بیوی اچھی بیوی ہے جنوں ویکھ کے اس دا شوہر خوش ہو جاندا ہے۔ اس عورت نو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اچھی کیا ہے، اس زوجہ نو میرے آقا علیہ الصلوۃ والسلام دی سونی زبان نے اچھی کیا ہے۔ میرے آقا نے فرمایا وہ بہترین بیوی ہے جنوں ویکھ کے ان دا خامد راضی ہو جاندا ہے۔ اور پھر پہلا تاکہ نا مرد دے حقوق چونکہ ہر بیوی تے ضروری ہے اپنے مرد نو خوش رکھے، اور پھر دوسرا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ ہر بیوی دی واجب ہے بیوی تے، ہر عورت تے جڑی نکاح وچ ہے کہ اپنے شوہر دی شکر گزاری وچ رہے، شکر ادا کردی رہے، شکریہ ادا کردی رہے۔ اور میرے آقا علیہ الصلوۃ والسلام نے پھر وعید بھی بیان فرمائی۔ کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں کثرت نال عورتاں نو جہنم وچ پایا ہے،
حضور نے فرمایا کثرت نال عورتاں جہنم وچ ویکھیاں نے. عرض کیتی یا رسول اللہ انہاں دے جہنم وچ جان دی وجہ؟ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا وہ عورتاں اپنے خامند دا شکریہ ادا نہیں سی کردیاں، اپنے خامند دا شکریہ ادا نہیں سی کردیاں اور اپنے خامند دے احسان تو مکر جاندیاں آئیاں. خامد نے جیڑا بی بی تے احسان کیتا ہوندا سی وہ مکر جاندیاں آئیاں. اس واسطے اللہ تبارک و تعالی کثرت نال جہنم دے اندر عورتاں نوں بھیجے گا. دو حق، پہلا اپنے شوہر نوں خوش کرنا، دوسرا اپنے شوہر دی شکر گزاری، تیسرا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا شوہر دی رضا حاصل کرنا. یہ ہر بی بی تے ضروری ہے اپنے شوہر دی رضا حاصل کرے. انہوں پتہ ہونا چاہیے کہ میرا شوہر دی رضا اس چیز وہ چیز اپناوے، اور جس چیز دی اندر شوہر دی رضا نہیں بی بی نو چاہیے اس چیز نو ترک کر دے. اس دے متعلق میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ تھوڑا پتہ ہے جنتی عورتاں دی پہچان کی ہے؟ حضور نے صحابہ کو پوچھیا کہ اے میرے صحابہ تھوڑا پتہ ہے کہ جنتی عورتاں دی پہچان کی ہے؟ عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسی بیان فرماؤ، اللہ و رسول عالم. تو آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جنتی عورتاں دی پہچان وچوں پہلی پہچان ہے کہ وہ بیوی اپنے شوہر دے نال محبت کرنے والی ہوے گی، وہ اپنے شوہر نال محبت کردی ہوے گی. دوسری زیادہ بچے جننے والی ہوے گی، پیدا کرنے والی ہوے گی. تیسری میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اگر اس بیوی نال شوہر ناراض ہو جاوے یا شوہر اس نے نال غصے چ ہو جاوے پھر وہ اپنے شوہر نو یہ کہے کہ میرا ہاتھ تیرے ہاتھ چھے، میں اس وقت تک سما گی نہیں جس وقت تک تو میرے نال راضی نہیں ہوے گا. تو میرے بھائیو ساڈا حق بندا ہے کہ اسی اپنے بچیاں دی تربیت کریے کہ خامد دے حقوق نے، اسی اپنے اہل خانہ نو دسیے. میرے آقا نے فرمایا کہ اچھی جنتی عورتاں دی پہچان ہے وے کہ اپنے شوہر نال محبت بھی کرن گیاں، اگر شوہر ناراض ہو جاوے کسی بات تو غصے چ آ جاوے اور پھر اپنے خامد نو یہ آکھن کہ میں اس وقت تک نہیں سما گی جس وقت تک تو میرا راضی نہیں ہو جاوے گا. چوتھا حق میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اپنے شوہر دے حکم دی فرما بردار عورت ہوئے. شوہر جیڑا حکم دے وے فرما برداری کرے. یہ نہیں کہ عورت اپنی مرضی چلیندی رہے خامد نو پوچھے ہی نہ. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ عورت دے حقوق وچوں، شوہر دے حقوق وچوں عورت جیڑی چیز واجب اور فرض ہے اپنے شوہر دی فرما بردار بن کے رہے. ابن ماجہ دے اندر حدیث مبارکہ ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اگر شوہر عورت نو کہے نا کہ پیلے رنگ دے پہاڑ نو سیاہ رنگ تبدیل کر دے تو میرے آقا نے فرمایا کہ عورت واسطے واجب کہ اپنے شوہر دے حکم نو بجا لاوے. حضور نے فرمایا اگر شوہر حکم دے دے وے کہ کالے رنگ دے پہاڑ نو سفید رنگ تبدیل کر چھڑ، یعنی مشکل تو مشکل بھی کوئی حکم دے دے وے شوہر عورت تے واجب بنتا ہے کہ اپنے خامد دے حقوق ادا حکم بجا لاوے، حکم دے مطابق عمل شروع کر دے وے. اور پنجواں میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ عورت شوہر دی امانت دی حفاظت کرے. شوہر دی امانت دی پانچ حق نے، شوہر نو خوش کرے، شوہر دی شکر گزار بنے اور شوہر دی رضا طلب کردی رہے اور شوہر دے حکم دے بچ فرما برداری اچ رہے. پنجواں میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ شوہر دی امانت دی حفاظت کرے. مکان شوہر دا ہے، اگر شوہر گھر نہیں تے مکان دی حفاظت کرے. مال شوہر دا ہے، خامد دا ہے، گھر نہیں تے شوہر دے مال دی حفاظت کرے. اولاد خامد دیئے، اولاد دی حفاظت کرے. خامد دی امانت دی حفاظت کر دی رہے. یہ پانچ حقوق اللہ تبارک و تعالی ہر اس عورت تے واجب فرما دیندا جڑا نکاح کر کے اپنے شوہر دے گھر جاندا. تو پھر آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑی عورت خامد دی اجازت تو بغیر باہر نکل دیئے کہ اس عورت دا باہر نکلنا خامد رو ناپسند ہے، خامد یہ نہیں چاہتا کہ میری عورت باہر نکلے لیکن اس دے باوجود بغیر اجازت باہر چلی جاندی ہے. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اللہ دے فرشتے اس عورت تے لعنت بھیجتے ہیں
اور آقا نے فرمایا جنوں انس تو بغیر انسانہ اور جنہ تو بغیر جس جس جگہ تی عورت جاندی ہے ہر چیز اس عورت تے لعنت بھیج دیئے. او عورت جڑی شوہر دی اجازت تو بغیر گھر دی دہلیز پار کر کے جاندی ہے. اور پھر کریم آقا علیہ السلام نے فرمایا کہ اگر میں میری شریعت دی اندر تعظیمی سجدہ کرنے دی اجازت ہوندی تو میں ہر بیوی نے حکم دیندہ کہ اپنے خامد نو سجدہ تعظیمی کرے. جامع ترمذی دے اندر حدیث موجود ہے. میرے آقا نے فرمایا میری شریعت دے اندر تعظیمی سجدہ بھی حرام ہے. اگر اجازت ہوندی تو میں ہر بیوی نے حکم دیندہ کہ اپنے خامد نو سجدہ کر دی. اتنی خامد دے حقوق نے. تو آقا علیہ السلام نے فرمایا کہ اگر شوہر عورت نو بلاوے کسی حاجت واسطے بلاوے اور اپنے خامد دے حکم دے مطابق وہ نہ آوے, میرے آقا علیہ السلام نے فرمایا کہ اللہ دے فرشتے اس عورت تے لعنت بھیجتے ہیں. اور حکم ہے میرے آقا علیہ السلام دا فرمان ہے, حدیث دے اندر موجود ہے. میرے آقا نے مثال دے کے فرمایا اگر عورت تندور تے روٹی لگا لئیے اس حال دے اندر بھی مرد اپنی بیوی نے بلاوے تے آقا علیہ السلام نے فرمایا کہ بیوی تے واجب اور فرض بنتا ہے کہ اپنے خامد دے حکم دے لبیک کہندی چلی جاوے. اور پھر کریم آقا علیہ السلام نے بڑی بہترین بات کی تھی. پہلے جمعے پڑھیا سی نا باپ دی رضا وچ رب دی رضا ہے, ماں راضی ہوئے تے رب راضی ہوندہ ہے. تو میرے آقا علیہ السلام نے فرمایا اگر بچی دا نکاح ہو جاوے ان دا شوہر راضی ہے تے اس تے رب راضی ہے. اگر شوہر ناراض ہے تے میرے آقا علیہ السلام نے فرمایا اس عورت تے رب بھی ناراض ہے. تے میں پہلے عرض کر چکیاں کہ نفلی عبادت عورت تاں کر سکتی ہے. نفلی روزہ میرے آقا علیہ السلام نے رکھن تو منع فرمایا عورت نو. مرد اجازت دے وے تے عورت نفلی روزہ رکھ سکتی, مرد اجازت نہ دے وے تے عورت نفلی روزہ بھی نہیں رکھ سکتی, صدقہ خیرات بھی نہیں کر سکتی. ای اللہ تبارک و تعالیٰ نے مرد نو حقوق عطا فرمائے نے اس وقت جلے مرد نکاح دے اندر آ جاندہ ہے, مرد دا نکاح ہو جاندہ ہے, ایک نمی زندگی دا آغاز ہوندہ ہے. شریعت دے اندر اللہ تبارک و تعالیٰ ہر عورت دے فرض فرما دین دیئے شریعت کے تو اپنے مرد دے حق ادا کرنے نے. تے مرد گھر دا سربراہ ہوندہ ہے, پھر مرد نو چاہی دا ہے اپنے گھر دا مول اس طرح بڑھاوے شریعت دے مطابق مول بڑھاوے تاکہ بیٹی نو بیٹی دا حق ملے, بہن نو بہن دا حق ملے, بیوی نو بیوی دا حق ملے, اہل خانہ نو ہر فرد نو اس دا حق ملتا رہے شریعت دے مطابق. تے ہر مرد کو میرے آقا علیہ السلام نے فرمایا قیامت والے دن پوچھیا جاوے گا ان دے گھر دے متعلق. تو میرے بھائیو اس شریعت دے مصطفیٰ دے اندر ہر چیز دے حقوق نے. ہر جس بھی تسی بیٹا ہو اگر بیٹے دی سطح تے ہو تھوڑے بھی حق نے, اگر بھائی ہو تے بھائیاں دے بھی حق نے, اگر والد بن گئے ہو تے والد دے بھی حقوق نے, ماں دے حقوق نے, شوہر دے, بیوی دے, ہمسایاں دے, حتیٰ کہ اللہ تبارک و تعالی دے محبوب نے جانوراں دے حقوق بھی بیان فرمائے نے. حتیٰ کہ اللہ تبارک و تعالی دے محبوب علیہ السلام نے رستیاں دے بھی حقوق بیان فرمائے نے کہ رستے چ بیٹھو تے رستے دا حق ہے. تو ساڈی کم علمی کہ اسی یہ جے نہ لیکچر سماعت کیتے نہ اس دی طرف آئے کہ رستے دا حقوق کیے ہمسایاں دا حقوق کی کاش اسی ہوندے. اور یہ مشہور حدیث تواڈے ذہناں دے اندر ہونی ہے. میرے آقا علیہ السلام نے فرمایا کہ میدان معاشر دے اندر اللہ اپنے حق معاف فرما دے گا. وہ بے نیاز ذات ہے. ساڈے سجدے اس قابل ہی نہیں کہ اسی اللہ دے حضور پیش کریے. ساڈے سجدیاں دے اندر خیالات دنیا, اللہ دے سارے فرشتے اس دی عبادت پہ کرتے ہیں. میرا رب تیری میری عبادت دا محتاج نہیں, بے نیاز ہے. لیکن میرے آقا علیہ السلام نے فرمایا کہ روز معاشر اللہ تبارک و تعالیٰ اپنے حقوق معاف فرما دے گا, لیکن حقوق العباد اللہ معاف نہیں کرے گا اس وقت تک جس وقت تک جن دی حق تلفی ہوئی وہ معافی نہ دے وے. تو اس واسطے میرے بھائیو ساڈے تے ضروری بنتا ہے کم از کم اسی وہ حق تا ایک میری زندگی دی اندر سن پتہ لگے کہ ساڈے حقوق کی نے.
تو انشاءاللہ اسی یہ فکر لے کے یہ موضوع شروع کیتے نے کہ باپ دا حقوق کیے، ماں دے حق کی نے، شوہر دے حق کی نے، بیوی دے، بیٹی دے، بھائی دے، بیٹے دے، اولاد دی تربیت کس طرح کرنی ہے، کزن دے بترے کزن نے جنہاں نو اسی مشہور کہنے ہیں کزن پتریراں دے حق کی نے، بابے تائے دے حق کی نے. تو انشاءاللہ اللہ زندگی رکھی تے ایک ایک دے حقوق بیان اس نیت نال کرنے تاکہ تھوڑے میرے علم میں چاہن گے تے اسی کم از کم انہاں دے حق تا ادا کریے نا. کیونکہ یہ سب تو ضروری ہے. میرے آقا نے فرمایا کہ رب اس وقت تک معاف نہیں کرے گا. پتہ نہیں اسی نا علمی دے اندر کتنیاں دی حق تلفی کیتی ہے. پتہ نہیں علم ہوندیاں سندیاں اسی حق تلفی کر جانے ہیں میرے بھائیو. پتہ ہے سارے انہوں کہ ماں دی حقی نے، اولاد دے والدین دے حقی نے، پھر بھی اسی حقوق ادا نہیں کردے. پتہ ہون دے باوجود کچھ حقوقاں دا سن پتہ کوئی نہیں. آج تھوڑے سامنے شوہر دے حقوق میں بیان کیتے نے قرآن اور حدیث دی روشنی دے اندر. تھوڑے سامنے آقا علیہ السلام دے فرمان دستے نے کہ اللہ تبارک و تعالیٰ نے شوہر دے آقا تو کم از کم جڑیاں بچیاں اس بالغ نے، شادی دے قابل نے، کم از کم والدین واسطے ضروری ہے اپنی بچیاں نو یہ شوہر دے حقوق کم از کم ایک کتاب ہی ایسی دیو جن دے شوہر دے حقوق ہون. وہ تیری میری بیٹی وہ شوہر دے حقوق پڑھ کے جس وقت نویں گھر جاوے قرآن و سنت دے مطابق اپنے شوہر دے حق ادا کرے تاکہ اللہ تبارک و تعالیٰ دے محبوب دی نوید نال وہ ساڑی بیٹی جنتی عورتاں شمار ہو جاوے. اگر شادی ہوئی ہے ساڑی آلیاں نو پتہ نہیں تے کم از کم آج تو سن لینے اپنی بیویاں نو یہ دسو دسئی کہ مردان دی حق کیسے نے. اگر عورتاں نو پتہ لگ جاوے کہ مردان دی حقوق نے کہ مرد راضی ہے تے ساڑے نہ رب راضی ہے. مرد نہ چاہوے تے اسی نفلی روزہ نہیں رکھ سکدیاں، مرد نہ چاہوے اسی صدقہ خیرات نہیں کر سکدیاں. اگر عورتاں نو پتہ لگ جاوے تے میرے بھائیو 100 وچوں 5 بھی عورتاں ایسیاں بن گیاں جڑیاں مرد دی حقوق ادا کرن لگ پیاں تے میرے بھائیو تیری میری آخرت بن جائے گی. اس واسطے یہ تبلیغ اگے جا کے اپنے گھرام دے اندر کرو. اللہ تبارک و تعالیٰ سن توفیق عطا فرمائے. اگلے جمعے انشاءاللہ اسی بیوی دی حقوق بیان کریں گے. اللہ تبارک و تعالیٰ وقت نہ سن آنے دی توفیق عطا فرمائے. وما علینا الا البلاغ.